دوسرے نمبر دے پھیرے 10 منٹ وچ 190 پھیرے 191 پنجابی بنن گئے چوہدری ابو صاحب مرحوم چاک بنان دے ویڈیو اکار انہاں دا چوہدری محمد نواز سینٹھل حاجی عبدالعزیز طارق چکن قریشی بشارت علی چاک قاضی حاجی میر محمد خان منن حاجی ملک محمد اقبال ملکہ حاجی چوہدری غلام عباس کنتریلی بزرگوار جناب حاجی ملک محمد اقبال صاحب سب تو پرانے حاجی زمیندار تشریف لائے جی اینو حاجی چوہدری غلام عباس کنتریلی بھی تشریف لائے جی اینو باقی جڑے دوست ساڈی اکھ دے کیمرے دے اکھ وچ نہ ہو اگر تشریف لائے تو تہانوں جی اینو ہون تک وگن والی جوگاں پہلے نمبر تے چوہدری ایان اشتیاق مرحوم جہانگیر پھیرے 195 ہون تک وگن والی جوگاں دوسرے نمبر تے چوہدری ندیم رشید ٹوک سائی پہلوان خان پھیرے 191 اور ہون تک وگن والی جوگاں تیسرے نمبر تے بھی چوہدری ندیم رشید ٹوک سائی پہلوان خان پھر 188 آگے آگے دیکھ ہی ہوتا ہے گیا بڑا بڑا جن پہ ہے شاباش چاک برامیوں